بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج تہانوں پتہ کہ 14 تاریخ ہے، پیر دا دن ہے، ٹھیک ہے نا؟ پہلے سبز منڈی دے ریٹ پچھے نیں، ہن اسی ذرا جیہڑا نا فروٹ منڈی آ گئے۔ فروٹ منڈی مختلف چیزاں دے ریٹ، کیونکہ مختلف پھل آئے ہوئے، کیونکہ آہستہ آہستہ بڑے زبردست اجے ہور وی نال پھل رلنے نیں۔ جس طریقے مثال دے طور اگے چل پینا دوسرا آڑو چل پینا ہے، فالسہ چل پینا ہے۔ ہن تاں اجے تاں دوانا آیا ہے، خربوزہ آیا ہے، خربوزے چ بڑیاں نسلاں ہیں، اوہ چلیاں ہوئیاں نیں۔ انشاءاللہ آہستہ آہستہ جیہڑا نا ریٹ انشاءاللہ پچھاں گے کجھ چیزاں دا کہ کی ریٹ جیہڑا نا اج دا، کوئی کیہڑی چیز the rate اتے تھلے آ رہیا ہے، کیونکہ جیہڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر، انگور کی ریٹ ہے؟ انگور بھائی جی 300۔ 300 روپے کلو؟ جی۔ ایہہ آؤٹ سیزن ہوندا ہے، لیکن ایہہ سٹور دا ہوندا ہے۔ ایران توں آندا، ایران۔ ہاں جی، ایران توں آندا ہے، لیکن ایہہ سٹور کیتا ہوندا ہے، سٹور اوہدے وچ ہی ہوندا ہے، کنٹینراں دے وچ ہی سٹور ہویا۔ ادھر ویکھو، 50 روپے کلو۔ 350 لا دیو جی۔ بھائی، 50 روپے کلو۔ او بھائی، 7-8 کلو دوانا ہے، 8 کلو توں ودھ دوانا ہے۔ اینا تاں۔ جان دے، آ جان دے۔ لالا، اوہناں نوں اجے ایہہ دوانے دا پتہ نہیں ہے۔ گل ایہہ، اوہناں لینا توری دوانا، اوہناں نوں ایہہ کی پتہ کہ گول کی چیز ہے۔ اصل گل۔ بابا، السلام علیکم۔ بابا، کی ریٹ ہے خربوزہ؟ 800 دی؟ بابا، پھر مہنگا ہو گیا۔ ہائے ہائے، کیا بات۔ ایہہ پنجاب ہے نا سر؟ ہاں جی۔ پنجاب دا گرما ہے جی۔ بابا، گرما کی ریٹ ہے؟ گرما 600 دی دھڑی۔ 600 دی دھڑی، یعنی 120 روپے کلو پیندا ہے۔ ٹھیک ہے نا؟ مختلف نسل ہے۔ ایہہ ہن ویکھو نا، ایہہ چٹا ہے، ایہہ چٹا خربوزہ۔ لالا، کنے کنے دی جالی دے رہے نیں؟ 900 روپے دی۔ جانو، کنے کنے ڈال ہے؟ تھلے تھوڑی اکو جیہی ہے، برابر ہے؟ ایہہ برابر ہیگی ہے، ایہہ چھان ہیگی ہے۔ اچھا، کنے دی اوہ اچھے والی؟ 6500۔ آڑو آ گیا جی، مبارک ہونی چاہیدی۔ جنہاں نے لیاندا، ایہناں نوں سب توں وڈی مبارک ہونی چاہیدی۔ واقعی صحیح گل۔ سر جی، کنے دی پیٹی ہے اس ٹائم؟ ہیں؟ 2600۔ 2600 دی۔ سر جی، دکان دس سکدے ہو کہ کیہڑی دکان تے ہے؟ 6 نمبر دکان، 6 نمبر اڈا۔ ایہہ 6 نمبر اڈا ہے نا؟ ہاں جی، 6 نمبر اڈا۔ ایتھے ماشاءاللہ برانڈ سودے وکدے نیں۔ ایہہ پپیتے والی گلی ہے، جس گلی وچ پپیتا پیا ہویا ہے نا، کوئی شوقین خریدنا چاہوے نا، آڑو، نواں آڑو آیا جیہڑا۔ تلک بٹ، اڈا نمبر 6۔ تلک بٹ۔ ایہہ وہاں ادھر مارو، برانڈ سودے نیں، الحمدللہ۔ ایہہ تلک بٹ، تلک بٹ رلدا 6 نمبر تے، ماشاءاللہ برانڈ سودے وکدے نیں ایتھے۔ VIP۔ ایہہ سنگل تہہ آڑو ہے، برانڈ، معیار اور کوالٹی کی ضمانت کے ساتھ۔ ٹھیک ہے، ایہہ ماشاءاللہ ادھر برانڈ سودا ہے۔ ٹھیک ہے۔ دیکھو جی، ایہہ 2600 دی۔ سر جی، کنا کو وزن کنا؟ 6.5 کلو۔ 6.5 کلو۔ کی ریٹ پے رہیا؟ تقریباً 400، 450 دے کول، فیر 450 دے کول لگ۔ آہ سنگل دا ہیگا جی، 2.5 کلو گتا سمیت ہیگا جی، 1000 روپے۔ پروگرام مر گیا۔ کیوں جی، ایہدا کی ہو گیا؟ ایہہ بھا جی، ادھر 8-9000 دی چھاپی سی، ایہہ آ گئی ہے 6500 تے 6000 تے آ گئی۔ دیکھو سر، زیادہ ہے اس ٹائم، زیادہ چٹا ہی سیل لگا، جدے جدے دیکھو تسی، چٹا ہی سیل لگا ہے۔ کسے کول اکا دکا کوئی چنگی پیٹی پئی ہووے تے پئی ہووے، نہیں تاں بعد جیہڑا لٹر پٹر ہی اس ٹائم لایا، کوئی چنگا سیب نہیں لایا، کہ جیہڑا چنگا بڑا کمال دا سیب ہووے نا، اوہ نہیں لگا ہویا۔ جیہڑی ٹاپ کلاس دی جیہڑی لنگاٹ ہے نا، چنگی توں چنگی، اوہدی دھڑی کنے دی آ؟ ماشاءاللہ۔ 2000 روپے دھڑی۔ 2000۔ لو جی۔ ایہہ 1500 روپے دھڑی۔ ایہہ تھلے پئی ہے۔ 400 روپے کلو۔ 300 روپے کلو۔ تے 300 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ ایہہ 50 روپے کلو۔ جیویں تھلے آندے جو۔ ندیم صاحب دی تصویر دے دیو موبائل۔ لو جی، ہن اسی جیہڑا ہے نا آ گئے چنگے سیب تے، کیونکہ تہانوں پتہ چنگا سیب گھٹ ہی ہیگا ہے، بہت زیادہ گھٹ ہے، کیونکہ اگے ماشاءاللہ ماہ رمضان آیا سی تے چنگا مال تاں ویسے وک گیا ہے، ٹھیک ہے نا۔ باقی جنہاں نے بڑا رکھے ہوئے زیادہ مال لیا تے اوہناں کول مال فیر ہوندا اے۔ تے اوہ وی تہانوں اسی ریٹ we پچھانے آں، کیونکہ ایس ٹائم ریٹ we جیہڑے نا ہائی اے، بہت زیادہ ہائی اے۔ اچھا سر جی، گل ایہہ اے۔ ہاں جی، ہاں جی۔ پہلے تاں ریٹ دسو، بعد چ دوسری گل کرو۔ ریٹ تہاڈا سمجھ لو کہ محبت والا ریٹ ہوئے گا۔ چیز برانڈ ہی اپنے کول۔ تے اک ایہدا ایس ٹائم جیہڑا، ایس ٹائم میں جیہڑا ریٹ سنیا نا، ہاں جی۔ 21 توں 2200۔ ہاں جی، تے اسی 2000، فیر اسی رہن وچ آں۔ لوکی 2200، 2500 ویچدے پئے نیں، ساڈے کول 2000 دی۔ برانڈ، اک نمبر برانڈ ہوئے گا۔ کڑک دی آواز آئے گی۔ سر جی، ایس ٹائم جیہڑا چٹا سیب اے نا، 1600 روپے دھڑی، جیہڑا چنگا سیب۔ چنگا سیب چٹا 1600 وکدے آ۔ ایویں گل اے؟ 1500 کالا کلو ویچدے رہے آں۔ 1500 کالا کلو ویچدے۔ 1500 کالا کلو ویچدے رہے، اک نمبر۔ ٹھیک اے نا؟ ہن 2000 روپے دی ویچ رہے آں برانڈ۔ ایہہ سیانے، ہاں جی، جیہڑے ساڈے وڈے نا، اوہ ایویں نہیں کہہ گئے۔ ہاں جی۔ جتھے رکھ نہیں نا، اوتھے ہرنولی وی سردار اے۔ ہاں جی۔ ٹھیک اے نا، اوہ وی اک رکھ ہی اے نا۔ ہاں جی۔ حالانکہ اوہ کہندے کلا رکھ وی نہیں چنگا ہوندا۔ ہاں جی، اوہ حساب۔ اوہ سردار ہو گئی۔ ایہہ دیکھو نا، چیز ایہہ برانڈ اے۔ میں کہندا جی، برانڈ ہوئے گا، اللہ دی مہربانی۔ میں تاں تہاڈے کول لے جانا، مینوں تاں پتہ اے۔ ماشاءاللہ جی، تہانوں پتہ اے کہ ایس ٹائم جیہڑا گریپ فروٹ اے نا، ایہدا وی بڑا ریٹ ہویا اے، ٹھیک اے نا؟ تے ایہدا وی ریٹ پچھنے، اگے فیر مالٹا پیا، موسمی پئی اے، اوہدا وی ریٹ پچھنے۔ حاجی صاحب، گریپ فروٹ کی ریٹ اے؟ 1400۔ 1400۔ دانے کنے نیں حاجی صاحب؟ 33، 27، 24۔ موسمی، حاجی صاحب، موسمی؟ موسمی بھائی جی اے 2000 روپے۔ ایہدے وچ 100 دانا ہیگا جی، 20 روپے دا دانا پیندا جی۔ 20 روپے دا ہن کوئی چیز نہیں لبھدی۔ 20۔ مالٹا ملے گا تہانوں 2500 دا۔ اوہ کنو، ایہنوں مالٹا نہ کہیا کرو، مالٹا اے جی ون پلیٹ۔ اچھا۔ اوہ کنو اے۔ ٹھیک ہو گیا۔ کنو، اصل ناں کنو دا۔ ہاں جی، کیوی مہنگی اے، کیوی دے فائدے وی ہن، کیوی مہنگی وی اے۔ طاقت والی چیز اے کیوی۔ ہاں جی، واقعی ایہدے شک ہو۔ حاجی صاحب، میرے خیال نال پاکستان وچ تاں نہیں ہوندی۔ نہیں، ایہہ ایرانوں آندی اے، ایران چوں آندی اے۔ اچھا، بہت زیادہ سودے جیہڑا پاکستان وچ آ رہے نا، ایران وچوں آ رہے۔ سر جی، ایران جیہڑا نا سستا پیندا اے۔ نیوزی لینڈ نہیں آ سکدا، چائنا نہیں آ سکدا، چائنا مہنگا اے، نیوزی لینڈ مہنگا اے، ایران سستا اے سر۔ ہاں، صحیح گل۔ ایران پوری مالٹا، ایہہ ہیگی اے موسمی، اوہ ہیگی کنو، ایہہ مالٹا، ایہہ بھائی صاحب، کیوی۔ کیوی دا؟ 650 دا ڈبہ۔ اوہ سیب ایرانی اے تے تہانوں 200 روپے، 300 روپے کلو مل جاندا۔ ہاں جی، ہاں۔ اگے ماشاءاللہ بولی ہو رہی اے، بولی تہانوں سنائیے کہ کنے کنے تک جاندی ڈالر۔ 46، 4600 دی جا رہی بولی۔ 46، 4600۔ 250 نال دے۔ 5، 5000۔ وزن کنا ہونا صاحب ایہدا؟ 11 وی آئی پی مال اے، 11 نائٹ۔ نہیں، نہیں۔ سر، کی ریٹ اے بدانے دا؟ کنے دا کلو پے رہیا؟ تے جیہڑا بیج توں بغیر اے؟ اوہدا ریٹ وی ذرا کلو دا وی دس۔ 2000 دا کلو؟ 7.5 کلو نال ہوئے گا جی۔ اوہ تاں ہوندا ای اینا اے، اوہ سک سک تے اینا ای ہوندا۔ اچھا، سٹوراں چ اینا کو رہ گیا۔ ٹھیک ہو گیا۔ اج لنگاٹھ اے، لنگاٹھ نوں جیہڑا راسیا۔ کیا بات، پپیتے وی لیا کے رکھ لئے سر۔ پپیتے دا سر کی ریٹ اے؟ 200 روپے کلو۔ کی بنیا تہاڈا؟ ہر بندہ مقبرے بنان لگ پوے تے بس فیر رہ کی گیا؟ لو جی، ماشاءاللہ ویکھو نا، پوری آمد ہو گئی امب دی۔ امب ہن تقریباً میرے خیال نال 2، 4، 5 دناں، 7 دناں دے وچ وچ جیہڑا نا، ایہناں کول آ جائے گا نا۔ میرے خیال نال ملتان پہلے آ جاندا، عارف ملتانی آ نہیں جاندا؟ اچھا، سندھ آئے گا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ سر جی، ایہہ کالا کلو کتھوں کڈھ لیاندا جے؟ ایہہ کالا کلو جناب، ایویں آندا اے، سٹور دا ای مال اے ہن۔ آؤٹ سیزن اے۔ سیزن آؤٹ اے، بہتر گل اے۔ سیزن آؤٹ اے۔ ایہہ وکدا پیا سمجھ لو کوئی 4000، 4500، 5000 دی پیٹی۔ سر جی، صحیح جیہڑا کالا کلو 2200، 2300، 2400 دی دھڑی اے۔ ہاں جی۔ اوہ 1100، 1200 تاں ہن چٹا اے۔ ہاں جی۔ 1100، 1200 وی نہیں اے سر، 1500 روپے دھڑی اے۔ چٹا؟ مال 1500، 1600 روپے دھڑی۔ چٹا سیب؟ چٹا سیب۔ دیکھو جی، چٹا سیب جیہڑا نا، چٹا سیب ایہہ جوس وچ استعمال کیتا جاندا اے۔ چاٹ، فروٹ چاٹ، فروٹ چاٹ وچ وی ایہہ استعمال کیتا جاندا اے۔ اوہ ایس ٹائم 1500 دھڑی اے۔ تسی دسو بھئی ایہدی کی نوعیت ہوئے گی؟ دسو کی ہن مسئلہ اے؟ بھائی صاحب، فروٹ جو سٹور والا نا اس ٹائم، وہ بہت ہی ہائی کلاس۔ پتہ اے، فروٹ تاں پتہ اے مہنگے ہن نا۔ جی، فروٹ جو سٹور والا نا زیادہ تر، وہ بہت ہی مہنگا ہو گیا۔ جیسے انار ہے قندھاری، وہ تقریباً 5000، 5500 کی اچھی والی جو صاف۔ تسی اوہ چھڈو، تسی ریٹ نوں چھڈو، تسی اپنا آن لائن دا دسو۔ ہاں جی، آن لائن اللہ کا شکر ہے کافی بہترین ہے، تو جا رہے ہیں، اج وی جانا، اج شادمان جانا ہے۔ اپنا نمبر دیو کہ میں آن لائن چیزاں دے رہیا ہاں، کسے نے۔ نمبر لے لو بھائی صاحب، 03289805160۔ یہ واٹس ایپ نمبر ہی ہے تے کال پہ بھی ہے۔ اور ویکھو جی، عبداللہ صاحب ہن، ایہہ آن لائن دیندے نیں چیزاں، ٹھیک ہے نا؟ کسے نے وی منگوانی ہووے نا، اوہنے اپنا نمبر دے دتا ہے تے تسی رابطہ اوہدے نال ایہہ کر سکدے۔ ایہہ وی خربوزہ ہی ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ گھٹ ہو گئی، کھجور بڑی گھٹ ہو گئی ہے، بہت دکاناں بند ہو گئی ہیں، ٹھیک ہے نا؟ تے سٹرابیری دا کی اج کل جیہڑا نا ریٹ جا رہیا ہے؟ اج جیہڑی اوہ ٹاپ دی سٹرابیری پئی، میں تھوڑا دور کھڑا ہاں۔ آہو، بڑی بڑی پر وی 1 کلو والی سٹرابیری۔ تھوڑا نیویں ہو جائیے نا۔ اسیں تاں ڈاکٹر نوں دعاواں دینے پئے آں، اوس ڈاکٹر نوں جیہنے سٹرابیری والیاں دا کھانا خراب کیتا ہے۔ اللہ اوہدی زندگی کرے، اللہ اوہدا بھلا کرے۔ اسیں اوہنوں بددعا تے نہیں دے سکدے، دعا ہی دے سکنے آں۔ تے گل ایہہ کہ زمینداراں دے حق وچ اوہنے جیہڑا نا بڑا ہی، اوہنے جیہڑا نا زمینداراں دا کھانا خراب کیتا۔ اور ایہہ ایسی فصل ہے کہ مفید ہے، کھان واسطے مفید ہے، ہر شے واسطے مفید ہے۔ بس ایہہ کہ دھو کے کھا لو، ایہدا کوئی اچھا، مینوں تسی ایہہ دسو کہ ڈاکٹر پھلاں مگر کیوں؟ پچھلی واری دوانے۔ پچھلی واری لو جی، دوانے نوں ٹیکا لگ ہی نہیں سکدا، اک لوہے دی سرنج ہے، اوہ تربوز نوں لگ ہی نہیں سکدی۔ کہ اوہ جھوٹ مار دتا ہے۔ پتہ نہیں ایہہ ساڈی میڈیا دے اُتے اک شوشہ پھیلا کے نا تے زمیندار واسطے تباہ کر۔ نہیں، ایہہ کوئی ڈاکٹر زمینداراں دے خلاف ہے؟ ڈاکٹر زمینداراں دے خلاف جے۔ ہن اسیں آپ کھانے، گل ایہہ کہ 50-100 روپے سٹرابیری وکے نا تے زمیندار تے پلے 10 روپے نہیں پیندے۔ ایہہ 50-60 روپے وکدی پئی ہے، زمیندار وچارا خود پریشان ہے تے کی بنے؟ نہ ایہہ کھاد the rate سستا کر سکدے نیں، نہ کوئی دوائی دا سستا کر سکدے نیں۔ زمیندار دی ہر شے جیہڑی ہے نا، اوہ رل جاوے۔ کہ ہن ماشاءاللہ جیہڑا نا ہور مختلف چیزاں دا جیہڑا نا کوشش کرنے آں، مختلف چیزاں the rate پچھدے جانے آں، نالے پچھدے جانے آں۔ اس ٹائم جیہڑا پنجاب دا خربوزہ ہے نا، کیونکہ دیسی جیہڑا اوہ مہنگا ہوندا ہے، جیہڑا پنجاب توں دوسرے چلیاں نا، جس طریقے پستہ ہو گیا، چٹا ہو گیا، ہائی بریڈ ہو گیا، ایہہ ذرا سستے ہے۔ الصلاۃ خیر من النوم۔ جیہڑا چا 350، 350 لا روٹی تے، 350، 350، 350، 350۔ بابا جی، لمبی سوچ وچ پے گئے۔ تن، ایہدا تن، اللہ روزی دیوے۔ نہیں تے تہانوں کنے، میرا ویر، تہانوں کنے کہیا سر سستی چیز ویچو؟ ایہدا تن، تن، ایہدا تن، ایہدا تن، 300 دی پاء ملدی باہر۔ ہاں، ایہدا تن، تن، تن۔ 250 کہہ رہے۔ کی بولنا یار؟ 250 روپیہ کی بولے؟ اوہ بزرگاں نے 250 بولیا۔ اک منٹ جی، 250 اگے سچ کہن لگے، زبان دکھدی ہے۔ چلو 260، 270۔ استاد جی، 1000 روپے تے ایتھے ہی پیندا پیا ہے انار۔ 1000 روپے والا جیہڑا 1000 روپے اسیں ویچدے رہے نا پہلے، اوہدے نالوں ادھی کوالٹی ہے۔ ایہدے چ ادھا دانا نکلدا، ادھا خراب نکلدا۔ اپروں صحیح ہے، اینڈ ہو گیا بالکل۔ ہاں، تے ہن اگاں فیر آئے گا تے فیر۔ آڑو آڑو آ رہا، 2-4 دن واسطے نہیں۔ ایہہ ویکھو، ایہہ ہے خربوزہ ہائی بریڈ، ایہہ ہائی بریڈ ہے، ایہہ سندھ دا ہے، ایہہ گرما سندھ دا ہے، ایہہ ہائی بریڈ پنجاب دا۔